مسلمانوں 56 سال دا حسین 56 سال عمر میرے حسین دی علی اکبر نے ہاتھ جوڑے نے بابا جی اکبر بولو بابا مینوں اجازت دے دے میں کربلا دے سینے تے جانا چاہنا میں مقتل اندر جانا چاہنا میں یزیدیاں نوں واسلے جہنم کرنا چاہنا میرے حسین بولے لے اکبر بیٹا تینوں اجازت میں نہیں دینی اگر اجازت لینی زینب کول چلا جا تو زینب دا پتر ہے اگر اجازت لینی ہے جا بی بی زینب پاک کول ٹر جا جا پھپھی زینب دے کول ٹر جا ہن اکبر چلے نے سیدہ زینب پاک دے خیمے دے اندر گئے جا کے آندھنے پھپھو اماں مینوں اجازت دے دے میں کربلا دے میدان اندر جانا چاہنا وا میں کربلا دی دھرتی تے جانا چاہنا وا میں کربلا دے سینے تے جا کے یزیدیاں نوں واسلے جہنم کرنا چاہنا وا پاک بی بی دیاں اکھاں نم ہویاں نے سیدہ زینب فرما دیا نے وے اکبر میں تیرے تو دو وارے میں تیرے تو آن تے محمد وارے نے میں تیرے تو اپنے دو پتر وارے نے کہ اکبر نہ جائے زینب دا آن چلا جائے اکبر نہ جائے زینب دا محمد چلا جائے وے علی اکبر میں چادر دے دو ٹکڑے کر کے ایک ٹکڑا آن دے سر پہ بنیا ایک ٹکڑا محمد دے سر تے بنیا ہے تے چاندی واری درس دی تے پترا زینب دے دودھ دی لج رکھیا جے پھر میرے پتران دے جدو سر چھائے لے خیمے والے منہ کر کے آن تے محمد پکار دینے اماں خیمے دے پردے وچ کھلو کی تک لے اج تیرے پتران نے تیرے دودھ دی لج رکھ چھڑی ہے اج تیرے بچیاں نے تیرے دودھ دی لج رکھ چھڑی ہے علی اکبر فرما دینے پھپھو اماں اجازت چاہی دیئے سیدہ فرما دیا نے میں اکبر میں آؤں تے محمد تیرے واسطے قربان کیتے نے شہزادہ علی اکبر بولے لے بول کے فرما دینے پھپھو اماں جدو حشر دا میدان آنا ہے قاسم نے اپنا جسم بخانا ہے اصغر نے اپنا گلا بخانا ہے اور محمد نے اپنے زخم بخانے مسلم بن عقیل نے اپنا جسم بخانا ہے مسلم دے 6 سال سے 9 سال دے بچیاں نے اپنے قدمہ دے زخم بخانے لے اپنے گلیاں دے نشان بخانے لے پھپھو اماں حشر والا دن ہوے گا میں رب دے سامنے کیویں پیش ہوواں گا مولا میں جوان ہو کے ویر لٹائے نے بابا شہید کروایا ہے لیکن کربلا اندر نہیں گیا جدو میرے اکبر نے جملے دیتے نے پاک بی بی دیا کھان چو اتھرو آئے پتر نو سینے لائے سینے لا کے اکبر دی تیاری کروائی ہے اکبر نو تیار کروایا ہے مسلمانوں پترا آلے کل ذرا جلدی تختی تل گیا ہے آج جدو پترانو پار کلی لائے ماں رون دیئے باپ رون دائے ویر رون دے لے پتہ انہیں سال بعد آ جانے 2 سال بعد آ جانے کیوں ماں رون دیئے کیوں باپ رون دائے اس لئے رون دے نے سادہ پردیس ٹر چلے آئے سادہ بیڑے تو دور ٹر چلے آئے
حیدری دیتی ہے سواری تے سوار کیتا ہے باز راوی آندر اکبر گھوڑے تے سوار ہویا ہے باز راوی آندر اکبر اونٹ تے سوار ہویا ہے مسلمانوں سواری دی تے گل ہی نہیں اکبر دی گل کر رہی ہے اکبر جدو میدان کربلا اندر گئے نے یزید دی کتیاں دا آواز آیا ہے اوے دیا رگا وچ علی دا خون دوڑدا ہے اے دیا رگا اندر علی دا خون دوڑدا ہے کیونکہ علی کا گھر بھی کیا گھر ہے کہ جس گھر کا ہر ایک بچہ جسے دیکھو وہی شیر خدا معلوم ہوتا ہے آواز آیا ہے انڈیا رغام علی دا خون یہ علی اکبر نواندر اکبر صلح کر لے حسین نلے گل کر لے بیعت کر لے میرے اکبر فرمانے لانتیو اگر صلح کرنی ہوندی حسین مدینے دا مسافر نہ بنیا حسین مسجدہ بیڑا نہ چھڑا حسین کعبے دا طواف نہ چھوڑا اے لانتیو تسی تے کعبے دا طواف بھی چھڑوا دیتا ہے حسین کدی کوفے وچوں نہ گزردا کدی دمشق وچوں نہ گزردا کدی شام وچوں نہ گزردا حسین کدی کربلا اندر نہ آوندا اے راوی لکھ دے نے بڑیاں بڑیاں جنگاں وکھیاں نے بڑیاں بڑیاں لڑائیاں وکھیاں نے بڑے بڑے مسافر ویکھے نے لیکن حسین پہلا مسافر ہے جڑا بھیڑاں نوں وی نال لے کے آیا ہے دھیاں نوں وی نال لے کے آیا ہے اوے مسلمانوں میرا حسین ہوئے جڑا کربلا وچ زینب پاک نوں لے کے آیا ہے شہربانو پاک نوں لے کے آیا ہے ام البنین نوں لے کے آیا ہے ام فروہ نوں لے کے آیا ہے سیدہ سکینہ نوں لے کے آیا ہے اے مدینے دا پہلا مسافر ہے اے پہلی لڑائی ہے جن دے اندر سید زادیاں بھی مسافر ہویاں نے کربلا دی دھرتی تے ڈیرے لائے نے سید زادیاں نو قید کیتا گیا ہے ظلم دی انتہا کیتی گئی ہے مسلمانوں اکبر آندے اگر صلح کرنی ہوندی اور ایسی کدی سید زادیاں کربلا لے کے نہ آوندے اسی کدی مدینہ چھڑ کے نہ آوندے اسی کدی مکے دا طواف چھوڑ کے نہ آوندے اور ایک ایک کر کے یزیدی آوندے نے علی دا پوترا نبی دا دوترا تیرے تے میرے حسین دا جوان علی اکبر انہاں نوں واسلے جہنم کری جا رہے ہیں ٹکڑے کری جا رہے نے ٹکڑے کری جا رہے نے گرامی قدر احباب اکو باری شمر لائن بولے آندے یزیدیو اے دیا لگائے اندر علی دا خون گے اگر ایک ایک کر کے گئے سارے یزیدی مر جان گے سارے یزیدی واسلے جہنم ہو جان گے انہوں کیلا پالو ادھر پھپی خیمے دی اور وچوں پئی تگری ہے ادھر بابا حسین پہ تکدا ہے مسلمانوں اکبر نو یزیدیاں نے کھیرا پایا ہے حسین دلال زخمان علی چور ہو کے سواری تو تھلے آیا ہے جسم تے یزیدیاں نے تشدد کیتا ہے لاشے سے گھوڑے گھوڑے نے گر گئی ہے زینب آندی حسین میرا اکبر زمین تے آ گیا ہے میرا اکبر زمین تے آ گیا ہے میرا اکبر نیچے گر گیا ہے میرے اکبر دے لاشے نال یزیدی ظلم پہ کر دے یزیدی گھوڑے پہ دوڑا دے یزیدی تشدد پہ کر دے ادھر اکبر ضیا باز آیا ہے یا حسین ادرکنی بابا
سر گودی وچ رکھیا ہے تے بول کے فرمان اکبر منگ کی منگنا ہے اکبر پترا منگ کی منگنا ہے تو پتہ ہے اکبر نے کی منگیا ہے فرمایا بابا نبیاں دے امام دا دوتر ہیں ولیاں دے امام دا پتر ہیں آپ ولی ہیں میری تمنا ہے وہ ایک باری مدینہ وخا میں سورا نو تو ویکھا سورا کی پہ کر دی بابا مدینہ تے وکھاؤ راوی لکھ دن کتابہ گوانے میرے امام نے مدینہ کربلا بلایا ہے حجابات اٹھے نے تجد اکبر دی نظر سیدہ صغرا تے پئیے تے ویندے کینے صغرا پیاں دیے مٹ گئے قدم نشان وے ویرا تو مڑ نہیں پایا پھر جدو اکبر دی نظر صغرا دے پئی سورا دروازے وچ کھلوتی ہوئی ہے میں روانگی دے کے جملے دیتے نے پاک صغرا ہوئے جنوں پالن والا علی اکبر جندے نال پیار کرن والا علی اکبر جندے ناز اٹھان والا علی اکبر ویڑے تو پار جاندے نے صغرا آوازاں مار دیے ویرا کتھے چلے آئے اگر اکبر نماز پڑھن جانا ہے صغرا آوازاں دین دیے ویرا کتھے چلے آئے اگر اکبر گلی وچ نکل دے نے اونی دیر صغرا روٹی نہیں کھاندی جنی دیر اکبر ویڑے وچ نہیں آ جاندا ہن جناب صغرا نے مدینے نے زہرا پاک دے حجرے دے اندر حسین دے ویڑے دے بوئے وچ کھلو کے حسین دی صغرا ویر نو پئی اڑیک دیے تے شاعراں دا شالا مرن نا اے ویرے کسے دے تے نہ ہون نیمانیاں پینا اوے جس پین دا ویر نہ کوئی ان کی دنیا کو لینا جس بہن دا ویر نہ کوئی ان کی دنیا تو لینا کربلا وچ مدینہ تک کیا شہزادے علی اکبر نے کیونکہ نماز دا بھی وقت ہو چلے ہے ساڑی دنیا دا رواج ہے وے پتر مر جائے تے لاشا باپ نہیں چکدا دل دی تختی تے جملے لکھو دل دیا نظرہ نل کربلا دا ذرا پس منظر ویکھو کیسا صابر حسین ہے پتر مر جائے میت باپ نہیں چکدا پتر مر جائے قبر باپ نہیں کڑدا لیکن 56 سال دا بزرگ حسین ہے تے 18 سالاں دا جوان علی اکبر ہے تاریخ دیا کتاب اندر آندا ہے کہ تیرے تے میرے امام نے دنیا تے سی باپ نو پتر دے میت کیوں نہیں چکن دیں دے کہ جوان پتر دے میت اگر باپ چکے گا تو غش کھا کے گر جائے گا باپ ڈگ جائے گا جوان پتر دے میت نو اٹھا نہیں سکے گا واہ حسین ادھر حسین بھی کلا ہے علی اکبر بھی کلا ہے جوان پتر دا لاش ہے میرے حسین نے ایک بازو سجے پاسے رکھے ہے دوجا بازو کھبے پاسے رکھے ہے تاریخ دیا کتاباں وچ آوندا ہے حسین دے سینے نال اکبر دا سینہ لگے ہے حسین نے سینے نال سینہ لا کے جدو اکبر نو چکے ہے نا تے راوی لکھدے نے جدو اکبر نو حسین نے چکے ہے اینا جوان اکبر اینا جوان اکبر میرا حسین جدو سینے نال سینہ لا کے پتر دے لاشے نو لے جا رہے ہیں کربلا دی ریت دے اکبر دے پیر رگڑی دے جانے ریت دے قدمہ دے نشان برنے جانے کیونکہ سکھ پترا دی ڈاڈی ہوئے سیانے نبیاں بھی منگے
حسین دی داڑھی دے بال بھی کالے لیکن کدو جوان پتر دا لاشا اٹھایا ہے میرے حسین دی کمر جھک رہی ہے حسین دی زلفاں سفید ہو گئی داڑھی دے بال سفید ہو گئے اور حسین لاشا لے جا رہا ہے قدموں دے نشان ریت تے بنی جا رہے کربلا دی مٹی تے بنی جا رہے لیکن میرے حسین نے ڈولا نہیں ماریا جدو خیمے اندر اکبر میں لے کے گئے اکھاں وچوں نیر پہ نکل دینے زینب نے اکبر دا چہرہ چومیا رب دی بارگاہ اندر دعا کردیاں نے اللہم تقبل منا ھذا القربان یا اللہ ساڈے اکبر دی قربانی قبول کر لے مسلمانوں ابراہیم نے پتر دے گلے تے چھری رکھی تے پٹیاں بنیاں ابراہیم نے اسماعیل دے گلے تے چھری رکھی اکھاں تے پٹیاں بنیاں تاکہ ہاتھ ڈولے نا واہ حسین تیرے صبر تو صدقے جاواں پٹیاں بھی نہیں بنیاں ہتھاں نال اصغر دے گلے وچوں تیر کڈیا اکھاں نال اکبر دے لاشے دے زخم تکے اکھاں نال قاسم دا لاشا تکیا سجے آن چکے کھبے محمد چکیا کیسا صابر ہے میرا حسین مسلمانوں گل کرنی سوکھی ہے اج تقریرہ کرنی آسان نے اج جمعے پڑھانے آسان نے اج نمازہ پڑھنی آسان نے اج دین کی ٹھیکیداری آسان ہو گئی لیکن مسلمانوں جدو دین نو پتروں دی لوڑ پئی ہے ادو بھی حسین کم آیا ہے جدو دین نو خون دی لوڑ پئی ہے ادو بھی حسین کم آیا ہے جدو دین نو سر دی لوڑ پئی ہے ادو بھی علی دا حسین کم آیا ہے یہی توجہ ہے اج مسجد آباد نے ممبر آباد نے امامت دے مصلی قائم نے قرآن دی تلاوت ہو رہی ہے مساجد دے اندر اذاناں ہو رہی ہیں رب کعبہ دی قسم کسے دا کمال نہیں اگر اذاناں ہو رہی ہیں تے حسین دا کمال ہے صدقہ حسین دا ہے اگر قرآن دی تلاوت ہو رہی ہے تو صدقہ حسین دا ہے اگر نمازہ پڑھیاں جا رہی ہیں اگر کربلا دی ترتی تے حسین سر نانا قلم کروان دے بچے نانا قربان کروان دے اج مسجدہ آباد نہ ہوندیاں کنے نمازہ پڑھنیاں سن اتنی آزادی وچ اسی نماز نہیں پڑھ دے تیراں دی چھاں تے کنے پڑھنی سی تلواراں دی چھاں تے کنے پڑھنی سی اگر تیراں دی چھاں تے نماز پڑھ گیا ہے تو حسین پڑھ گیا ہے اگر تلواراں تلے نماز پڑھ گیا ہے تو حسین پڑھ گیا ہے تو گرامی قدر احباب سارے قربان کروا کے حسینہ دیکھی نے لائیو مالکہ کچھ نہیں رکھیا کول اپنے دامن چھاڑ حسین وخا چھڑیا اے میرے مالکہ اے میرے مولا اے میرے نبی دے اللہ اے میرے نانے دے اللہ دیکھ لے تیرے دین نو اکبر دی لوڑ پئی میں اکبر قربان کر چھڑے آئے اصغر دی لوڑ پئی اصغر دے چھڑے آئے قاسم دی لوڑ پئی قاسم دے چھڑے آئے اور محمد دی لوڑ پئی اور تے محمد دے چھڑین میرے لاش دی لوڑ پئی خود پیش ہو گیا مالکہ کچھ نہیں رکھیا کول اپنے دامن چھاڑ حسین وخا چھڑیا مالکہ کچھ نہیں بچایا اگر بچایا ہے تو نانے دا دین بچایا ہے اگر بچایا ہے تو مصطفیٰ دا دین بچایا ہے جان دے ہو اے حسین تے ظلم کرنے والے کون نے نبی دے امتی نے